حافظ محمد فیضان الحسن قادری صاحب تشریف لے کے آمن گے اور اپنی خوبصورت حاضری پیش کرن گے، خوبصورت ملفوظات تنوازن گے۔ اگر میں انج دعوت دماں تے میرے لیے فخر دی گل ہے کہ ویلے تو چاہ دلم ہاتھ لے کے سچے تے سچے و جذبات لے کے خطاب نورانی دی سوغات لے کے قرآن چو پاکیزہ آیات لے کے حافظ آباد تو چل کے آئے نے جیڑے، تشریف آئی خصوصاً لے آئے نے جیڑے، سن سو تو مل سی یقیناً ثواب کردے نے سونا نورانی خطاب، مقرر انوکھے تے عالم مثالی پایا ہے جنہ نے ذوق بلالی، ادب نہ لرزے سٹیج اتے آمن حضرت علامہ مولانا حافظ محمد فیضان الحسن قادری خطاب سنامن تے تسی ایک نعرہ سناؤ، نعرہ تکبیر۔ میری سپیٹ موٹر وے والی رہی ہے، تھوڑی جی ٹی روڈ والی بھی نہیں، بولو یار ایک باری گج کے نعرہ رسالت، نعرہ رسالت، جڑا حضور دا کھاندا ہے گن گند ہے، نعرہ رسالت، بازو بلند کرو، اللہ سونا تھوڑے بازو سلامت رکھے، نعرہ رسالت۔ اج ایتھے بیٹھ کے بولو گے قبر دے اندر بھی بولن دا موقع دیتا جائے گا تے حشر دے اندر بھی بولن دا موقع دیتا جائے گا، بولو نعرہ رسالت۔ جن دی ماں نے لوری دیون لگیا الڑ ملڑ آکھیا او بندہ بے شک نہ نعرہ بلند کرے، تے جن دی ماں نے لوری دیون لگیا درود محمد والے محمد دی ذات تے پڑھے، ایک باری سینے دا ٹیل لاوے تے بازو بلند کر کے نعرے دا جواب دے، نعرہ رسالت، نعرہ رسالت۔ میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا اللہ شادی کہے گا والصلاۃ والسلام، نعرہ رسالت۔ پس مردن فرشتوں نے تلاشی لی تو کیا نکلا؟ بس ایک دل کے کونے پر لکھا تھا نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت۔ میری ماں نے گڑتی پائی مینوں ہو گل سکھائی، میرا کلمہ دین ایمان، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ عزت مآب جناب حضرت علامہ مولانا حافظ محمد فیضان الحسن قادری صاحب۔ الحمدللہ الذی ابدع الافلاک والاردین والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین وعلی آلہ واصحابہ اولی الصدق والیقین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین، صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ۔ سرائکیاں والا درود نہ پڑھو، عاشقاں والا پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک واصحابک یا مکین قلوب المؤمنین۔ ما ان رأیت ولا سمیت بمثلہ والناس کلہم بمثل محمد، اوفا وعطا للجزیل اذا اجتدا، اوفا وعطا للجزیل اذا اجتدا، متى تشاء یخبرک عما فی غدی۔ رب وحدہ لا شریک مولا دی حمد و ثنا، حضور نبی کریم رؤوف الرحیم تاجدار انبیاء، احمد مجتبیٰ
جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ قدسیہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد زینت مسند صدارت کثیر تعداد نال تشریف فرما علماء کرام بالخصوص قاری القراء استاذ القراء استاد الحفاظ قاری قاسم علی شہیدی صاحب زید شرفہ استاد الحفاظ قاری عابد علی شہیدی صاحب اور دیگر قراء حضرات، نعت خواں حضرات، خطبہ حضرات اور محبان مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم، اج دی بابرکت با مقصد محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے عنوان نال انعقاد پذیر ہے، جس دے اندر میں بھی حاضر ہاں، تسی احباب بھی حاضر ہو۔ دعا فرماؤ رب تعالی ساڈی حاضری نو اپنی بارگاہ قدسیہ دے اندر شرف قبولیت عطا فرمائے، اور جنہ صاحباں بالخصوص قبلہ قاری صاحب اور بالعموم جنہ دوستاں اس پاک بزم نو سجائن واسطے محنت کیتی، کوشش کیتی، تعاون کیتا، وقت قربان کیتا، اللہ انہاں ساتھیاں نو دارین دیاں سعادتاں نصیب فرماوے۔ میں جس موضوع تے چند لمحات دے اندر گفتگو کراندا اس دا عنوان ہے رحمت للعالمینی کا معنی۔ میرا جڑا مرادی معنی ہے اندے تے میں تفصیلاً گفتگو کرساں، میں پہلوں آگاہی کرا لواں علماء، خطباء، طلباء اور قراء حضرات تشریف فرما نے، انہاں دے قدم تے ہاتھ رکھ دے ہویاں میں جسارت کرساں، رب وحدہ لا شریک مولا نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ ان دے علماء مفسرین نے تین معنی بیان کیتے نے۔ ایک معنی ساڈے تک بیان کیتا گئے، وہی ساڈے تک پہنچے، وہی اسی بیان کرنے ہاں اور اندے تک ہی چل دے پے ہاں۔ میں ان دا جو اصل مقصودی معنی ہے وہ بیان کرساں تو کوشش کرساں میں گل سمجھا لواں، اگر گل سمجھا لئی تو گل سمجھ آ گئی، میرے آن دا بھی مقصد پورا ہے، تواڈے بان دا بھی مقصد پورا ہے۔ تو اللہ سونا انشاءاللہ مہربانی فرماوے، دعا فرماو ایک رل کے اور محفلاں تے دعا کیتا کرو بھائی اللہ ملک پاکستان دے حالات بہتر فرما، عادل حکمران نصیب فرما، حلال روزی فرما، تے بالخصوص دعا فرمایا کرو با مولا تین حبیب دیال دا واسطے، علی دی جرت و بہادری دا واسطے آل سنت نو اچھا بولن دی توفیق عطا فرما۔ اجے نہیں ساڈا یہ گل سمجھ آ گئی تو تقریر کرسا، نہیں تو تقریر ہو گئی ہے۔ اللہ حی و قیوم ذات ہے اور اہل سنت دا عقیدہ ہے بس ساڈا نبی حاضر ہو، ناظر ہے، سندا ہے، جاندا ہے، قبول کردا ہے۔ تے اللہ حی و قیوم ذات ہے، شاہ رگ تو بھی جی نیڑے، تے نبی نو حاضر ناظر جان کے ایک دعا کریے بھائی یا اللہ سن اچھا بولن دی توفیق عطا فرما، سارے آکھو آمین۔ ہن نال ہی ازما نہ لویے با اللہ بھی حی قیوم ذات ہے،
نبی بھی ساڈا حاضر ناظر ہے وینیا ساڈی دعا حاضر ناظر نبی قبول فرمائیے کہ کوئی نہ جے تے سبحان اللہ اچھی نکلی تے دعا قبول ہو گئی ہے تے نبی حاضر ناظر ہے جے دعا ہن اچھی نہ نکلی مڑ اگلا مسئلہ خود بخود میرا سونا تواڈے کولے ہن تھوڑا جہا اچھی تے سینے دا ٹل آ کے آکھو نا سبحان اللہ میرا سونا ایڈے انج دے مجمع تے تقریراں نہیں ہوندیاں تے نہ حافظ آباد دے خطیب تقریر کردے نے اچھی بولو سبحان اللہ ساڈے علاقے والے نوں اچھا نہیں ہوندا کچھ کوشش چا کرو اللہ دے بندے کچھ تسی تعاون کرو تے اکاشا ساؤنڈ بڑے یا اللہ سونا زندگی دراز فرمائے ساؤنڈ ان چلینا ہے جویں نعت خانہ تے چلائی دا تسی اچھی بولو سبحان اللہ اللہ وحدہ لا شریک نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین ایک معنی آئندہ ہے ایک معنی پہلا ہے میں اپنی گفتگو لاؤنا ایک معنی آئندہ ہے بالا نبی نو ساری کائنات واسطے رحمت بنا کے گلے آئے ساری کائنات اور علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ انباء الازکیہ فی حیات الانبیاء اور لواقع الانوار القدسیہ امام عبدالوہاب شارانی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماؤں نے آمینہ دلال کائنات دی جان نہیں بلکہ رب 14 طبق دی جان بنا چھڑے آئے کائنات دی جان یعنی اللہ سونے کائنات نو بنائے نبی دے نور دی وجہ تو ہے میں بالکل اس عنوان تے گفتگو نہیں کرنی کیونکہ 1000 مرتبہ تو سے سن رہے ہو میں اگلا معنی بیان کر لواں تے شالا ہوندے تے تھوڑی جی گفتگو کر لواں تے سمجھ آ جاسی بمعنی کیے ان دا معنی آسان ترجمہ پنجابی ایک سلیس چا کریے ٹھوس چا کریے ان دا معنی اے بندا ہے اللہ کائنات بنائی تائیں جے حبیب دا نور بنائے اندے تے میں ایک گل بیان کرنا حضرت امام عبد الرحمن ابن جوزی دے نام نال جڑے مشہور نے آپ سرکار فرماؤندے نے میں نے گل احمد بن اسحاق بن صالح نے دسیے او فرماندے نے میں نے گل محمد بن عمر نے دسیے او آندے نے میں نے گل محمد بن سنان نے دسیے او آندے نے میں نے گل ابراہیم بن تہمان نے دسیے او آندے نے میں نے گل یزید بن میسرہ نے دسیے او آندے نے میں نے گل عبداللہ ابن شقیق نے دسیے او فرماؤ دے نے میں گل ڈائریکٹ آمینہ دے لال کو پوچھئے گالو نہ کی پوچھی حضور دی بارگاہ تشریف فرما نے تے نبی سرکار دی بارگاہ چرد کر دینے سونیا اللہ تو ان قدن دا نبی بنایا ہے اور میری بولی قوم ذرا ذوق نال بول سبحان اللہ رب وحدہ لا شریک مولا دے حبیب دا غلام میرے نبی دی بارگاہ تشریف فرمائے آندہ سونیا میرا تے عقیدہ ہے میرا تے نظریہ ہے لیکن دس چاہ تو کدو دا نبی ہے میرے نبی نے نہیں فرمایا رب 40 سال بعد نبوت دیتی ہے رب میں نو 40 سال بعد بنایا ہے 40 سال پہلا میں نو پتا کوئی نہیں میں نبی آکے کیا عبداللہ ابن شقیق نے فرمایا سونیا مسئلہ حل کر دے تو کدو دا نبی ہے میرے نبی سرکار نے فرمایا پہ جا میں دسنا میں او دو دا نبیاں اس گل نو یا اللہ جان دے یا اللہ دا حبیب جان دے اوہ ذرا ذوق نال بول سبحان اللہ اس گل نو یا رب جان دے یا رب دا حبیب جان دے فرمایا سونیا واضح کر دے کدو دا نبی میرے نبی سرکار نے فرمایا لہو خلق اللہ الارض واستوى
السماء فسواهن سبع سماوات وخلق العرش وكتب على ساق العرش محمد رسول ذرا ذوق نال بول سبحان اللہ. میرا نبی سرکار کلام پیا کر دے نبی دا غلام سنی جاندا ہے. میرا نبی آندا ہے کتب اسمی علی ساق العرش محمد رسول اللہ وخاتم الانبیاء وخلق الجنة التي اسکنها دما وهوى وكتب اسمي على الأوراق وعلى القباب وعلى الخيام وآدم بين الروح والجسد. ذرا ذوق نال بول سبحان اللہ. اوے میرا نبی جملہ فرماوندا پیا اے آمینہ دلال دا غلام سندا پیا اے اونے اعتراض نہیں کیتا سنیا کیویں دیاں گلاں کر لے. میرا نبی جو جملہ فرما رہے ہیں ترجمہ بندا ہے قوم جی تعلیم یافتہ ہے اوندی جاندی شے کوئی نہیں. قوم جو ترقی یافتہ ہے دین دی سمجھ کوئی نہیں. جنہ لوگ انگلش پڑھنی ہوئے انہاں نوں عربی سمجھ نہیں آوندی. جنہ ریاضی پڑھنی ہوئے انہاں نوں عربی سمجھ نہیں آوندی. جنہ ڈاکٹر بننا ہوئے انہاں نوں عربی سمجھ نہیں آوندی. جنہ انجینئر بننا ہوئے انہاں نوں عربی سمجھ نہیں آوندی. جنہ پولیس وچ لگنا ہوئے انہاں نوں عربی سمجھ نہیں آوندی. جنہ قوم نوں کھانا ہوئے انہاں نوں دین سمجھ نہیں آوندا. جنہ لوگاں دی عزتاں نیلام کرنیاں ہون انہاں نوں دین سمجھ نہیں آوندا. جنہاں نوں جنازہ نہ آوندا ہووے انہاں نوں دین سمجھ نہیں آوندا. دین انہاں نوں سمجھ آوندا ہے جیڑا میرے علی وانگو نبی دا غلام بندا. ساڑی قوم دا ایک ڈگر بن گیا ہے سر ہونا چاہیے ساد ہونا چاہیے داڑی منہ تے کوئی نہیں چار نال شتنگڑے ہون ڈھول ہوے دین دی خدمت ہوندی پئی ہے نعت پڑھی دی پئی ہے. او میں آکھیا ظالما نعت تینوں نواں دے جڑے نعت کیویں دی ہوندی ہے. میں آکھیا سی نعت اونوں آنے جیڑی حسین نیزے تے چڑھ کے پڑ گیا وے. ذرا ہون تے گج کے بول سبحان اللہ. میں تینوں جنت کوئی نہیں دینی. میں کوئی نہیں آکھنا تو عاشق رسول ہے. میں تینوں کوئی نہیں آکھنا او محفل چا گیا میں بخشیا گیا میں تینوں کوئی نہیں آکھنا حضور آندے پے نے ہوا دسدی پئی ہے آمینہ دا لال آ رہا ہے. میں تینوں نبی دا سچا دین دسنا ہے. میرے نبی دا دین ہے سانوں دین نال پیار کوئی نہیں. سر ہونی چاہیے نال ساد ہونا چاہیے. شیر سر نال ہوے قوم نعرہ مار دیے نہ سجنا نہ اللہ دین سر چ رکھیا وے نہ اللہ دین ساد چ رکھیا وے. اللہ دین رکھیا وے یا قرآن چ رکھیا وے یا محمد فرمان چ. بابا ذوق نال بول سبحان اللہ. میں بڑا جاننا سرا کی قوم ڈھولیاں تے آوندی ہے پنجابی دا شعر ہوے ہاں جی خطیب دا بڑا ہی سواد آ جائے
او میں آکھیا اینے وچ تول کے ویکھ تے صحیح تو سواد دے لائق بھی ہے کہ تے کوئی نہ عاشق دا ایک لیول لایا ہے قرآن کوئی نہیں ہوندا عاشق رسول نبی دا فرمان کوئی نہیں ہوندا عاشق رسول نبی دے دین دے قاتل عاشق رسول جھوٹ رج بولی دے عاشق رسول ملاوٹ دے راتی جاری ہے عاشق رسول تیرا قوم دا دلہ ہوندا ہے او ساڈا حاکم بندا ہے عاشق رسول تیرا غادن پھانسی چاڑے اوندے تے مورا لونیاں نے عاشق رسول تیرا راول پنڈی وچ بچیاں نچاوندا ہے او ساڈا حاکم ہے او انقلاب لیاوے گا عاشق رسول فرض نماز کوئی نہیں عاشق رسول آل بیت دا پیار کوئی نہیں عاشق رسول صحابہ دا طریقہ کوئی نہیں عاشق رسول سجنا عاشق کو نہیں ہوندا جندا دین نال پیار نہ ہوے عاشق کو ہوندا ہے جڑا بلال وانگو تن ویوار چھڑ دے نبی تے من ویوار چھڑ دے ذرا ذوق نال بول سبحان اللہ عاشقاں دیاں ہور نشانیاں نے بہرحال میں ایتے نہیں جاندا جو میرے نبی نے فرمایا ہے عبداللہ ابن شقیق نے پوچھا ہے سونیا کدوں دے نبی ہو میرے نبی نے فرمایا لما خلق اللہ الارض واستوى الى السماء فسواهن سبع سماوات سونیا نہ جے رب زمین بنائیے نہ آسمان بنائیے سب تو پہلے رب آمینہ دلال بنا جاوے نہ جی علامہ صاحب نہیں نعرہ سائیاں دا ہوندا ہے کتیاں دا نعرہ نہیں ہوندا ساڈے نعرے کوئی نہیں نعرہ سائیاں دا ہوندا ہے تے جیڑا نعرہ رب لاوندا ہے وارفانا لاکا ذکرک سنیا انسان دی سوچ ختم ہو جاوے گی جتے سوچ ختم ہوے گی او تو تیرے شان دی ابتدا ہوے گی لما خلق اللہ الارض واستوى الى السماء فسواهن سبع سماوات اللہ جدو زمین بنائیے مڑ 7 آسمان بنائے نے مڑ اللہ عرش بنایا ہے وَقَتَبَ عَلَى سَاقِ الْعَرْشِ محمد الرسول اللہ اللہ عرش دے متھے تے لکھ چھڑیا ہے محمد الرسول اللہ یعنی اللہ سونے ہیں حبیب نبی کریم نو کائنات دی جان بنایا ہے سب تو پہلے بنایا ہے اللہ دا نبی نور بن کے آیا ہے کائنات دی جان بن کے آیا ہے آدم دی پہچانی چاہیا ہے ابراہیم دی پیٹھ چاہیا ہے ابراہیم دی پشت چاہیا ہے چلدا چلدا وہ نور عبداللہ دی پہچانی چاہیا ہے مڑ اما مینا دے صدف چاہیا ہے صدف تو جدو کائنات چاہیا ہے جنہ دی اکھ بلال ورگیے اونا پہچان لے آوے تے جڑے اندروں پلیت نے اونا پہچان نہیں سکیا تے میرے علی فرماؤں نے نبی نو اوہی پہچانے گا جڑا اندر دا حلالی ہوئے گا جڑا اندر دا حلالی ہوئے گا تاجدار گولڑا میرے علی سرکار فرماؤں نے نور وہی ہے جنہوں فرشتیاں سجدہ کیتا ہے ہون بصریت لبادے چاہیے ہے تے پہچانیا کونے ہیں
جانیا کون ہے؟ میرے علی سرکار فرماؤندے نے ہڈیاں تے وان پیا وہ روپ وٹایا سا ڈھولے پچھاڑ لیا وہ روپ میں صدقے تواڈے پیار تو جاواں نبی دی شان وچ پنجابی دوڑے انگلش کمنٹری میچ دی سمجھ آوندی ہے انڈیا دی فلم بھی سمجھ آ سکدی ہے سارا کچھ سمجھ آوندا ہے اگر نہیں سمجھ آوندا نبی دا دین سمجھ نہیں آوندا تے دین ہی اودوں سمجھ آوندا ہے جدوں ماں باپ فرید ورگی ہوے میرا سونا جنہ نچ کے ملک پاکستان انقلاب لینا ہوئے اونا کدی عالم نہیں جمے اونا کدی ولی نہیں جمے جنہ ڈیبو تے ٹکٹاں دینیاں اونا کاری کدی نہیں جمے جنہ کوٹی دا میچ کھیڈنا ہوئے او غازی نہیں جے جمدیاں جنہ کرکٹ دا میچ کھیڈنا ہوئے او عاشق رسول نہیں جمدیاں تے جیڑی ماں نبی دے دین دے رنگ چرنگی ہوئے سیرت سیدی سیدہ زہرا ورگی ہوئے نالے اللہ دا قرآن پڑھ دی ہوئے او جیڑا لال جمدی ہے او آنکھ ویکھے 90 لاکھ نو کلمہ پڑھا چھڑے میرا خیال ہے گل سمجھ کوئی نہیں آنی ہے او بھی وہاں صرف فرق کیے ماں بازار چ نہیں گئی اچلا نہیں کڑایا اچلا نہیں رگایا پردے چپنے آپ نو رکھے ہے تے پردے والیاں ماواں جدو بچہ جمدیاں نے او جدو دنیا چ آوندا ہے روزہ رکھ کے آوندا ہے ذرا ذوق نال بول سبحان اللہ ہاں جی ختم رج کھانے 11ویں دی کھیر دے رج ویریاں مولانا صاحب سارا ہر مہینے 11ویں دی کھیر پکائی دیئے میں کیا جاندہ نے 11ویں والا کی دس گیا وے جنے کی دس گیا وے میں کیا 11ویں والے دسیا ہے ماں جاندیے تے جائے پر نبی دا دین نہ جاوے جی ساڑی قوم تے 3 کشتہ رٹ لوے ایک قوم دا خطیبے 6 کشتہ یاد ہو جہان وقت دا مفتی بن جاندہ ہے لیکن غوث پاک نے دسیا ہے مفتی بدو بندہ دو بن دے جدو اللہ دا دین پڑھ دے جی اللہ دا دین دو پڑھن جائی دے جدو ماں غیرت چالی ہوئے جب ماں غیرت چالی ہوئے او جڑا لال جب دیئے لوگ نو خاضی ممتاز یاد دے دے میرا خیال ہے میرا سونا میری گلنا اتوں پہ لگ دین اجے تے میں بڑے لحاظ نال گفتگو کرنا پیا ذوق نال بول سبحان اللہ ہاں جی جیڑا پارٹیاں دا کلمہ پڑھ دے انہوں دین سمجھ نہیں ہوتا جڑا کے شیر زندہ باد ہے پلئی زندہ باد ہے تیر زندہ باد ہے بھٹو کل بھی زندہ تھا بھٹو آج بھی زندہ ہے میں کیا ظالمہ اس زمانے دا لٹیرا زندہ نبی نال کیڑا ویری ہاں جی بھٹو زندہ ہے نبی تے تیرے مسئلے نہیں کھڑوں دے بھٹو کل بھی زندہ تھا میں کیا ان ساڑھا نظریہ ہے نہ شیر زندہ باد ہے نہ بلہ زندہ باد ہے نہ تیر زندہ باد ہے نعرہ کو لایا جے نبی دا غازی ممتاز زندہ باد
نبی دا غازی ممتاز زندہ باد تے سجنا ہو اسا جان کی دینی ہے اسا مال کی دینے غلامی رسول میں ہے موت بھی قبول ہے اچھا سبحان اللہ نے آکھنی ہی موت بھی قبول ہے پتر کاریاں نہیں دینا مولوی نہ بن جاوے آج کے رسول میں موت بھی قبول ہے پیسہ درس نو نہیں دینا آج کے رسول غلامی رسول میں موت بھی قبول ہے پر دین والے پاسے نہیں آنا موت قبول کر دینے جنہ دی اندر خون میرے علی ورگا دوڑ جاوے تے جڑی قوم اچھا نہیں بول سکتی اوے اونا جہان کی دینی ہے اونا کشمیر کیڑا فتح کر لے اونا بھارت نال جنگ کی کرنی ہے میں راضی ہو جاواں گا میں خوش ہو جاواں گا سارے تھکڑے لے جان گے آ شیر ایک بار اچھی پڑھ لو اوے روپ وڈا جا یا اساں ڈھولے اوے روپ مولوی صاحب تسی تے پڑھ لو اوے روپ وڈا جا آیا اساں ڈھولے بادشاہ با تہاڈی زد اوے روپ وڈا جا پہچان لیا اوے روپ یا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وروپ وٹایا یا اساں ڈھولے پچھاڑ لیا روپ او جدو آمینہ دلہل آئے رحمت بن کے آئے لیکن جیڑا دین لے کے آئے جیڑا قرآن لے کے آئے جیڑا فرمان لے کے آئے جیڑا اسوہ حسنہ لے کے آئے رب یو بھی رحمت بنائیے نبی دی ذات بھی رحمت ہے نبی دا دین بھی رحمت ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان مصطفیٰ میں گفتگو ختم کرن لگا وہاں نبی دی ذات رحمت ہے اے تے تساں بڑے سنیا ہونا ہے بایا مینا دلال رحمت ہے اساں بخشے بخشائے روحاں ہاں جنتی روحاں ہاں قیامت والے دے نبی آکھنا او چھڑ دیو میرا ہے نماز کوئی نہیں پڑھدا چھڑ دیو میرا ہے قرآن کوئی نہیں پڑھدا چھڑ دیو میرا ہے اسلام دا قاتل ہے چھڑ دیو میرا ہے دین دا قاتل ہے چھڑ دیو میرا ہے دودھ وچ پانی رج پاؤندے چھڑ دیو میرا ہے گستاخاں نو ووٹ دیندا ہے چھڑ دیو میرا ہے نبی آکھنا ضرور ہے لیکن جنوں آکھے گا او میرے علی ہوے گا یا بابا فرید ہوے گا کچھ انصاف کرنا سجنا با حساب لا با سال بعد مسیتی آوی دے 250 مولوی دینا ہے تے مولوی دے اتے موڑ سانا روب بھی جمعونے لائے تین پتہ نہیں لگا حضرت صاحب چودھری صاحب لیٹ ہو گئے تے 5 منٹ دی تو گفتگو ودا لینی آئی تے پوڑا سڑا اشارے نال بھی ڈک لوے تے حضرت صاحب دی بریک اتھے ہی لگ دی ہے ہاں جی ڈر جو حاکم دا آ گیا ہے ڈر جو ڈاکواں دا آ گیا ہے جی اللہ دا ڈر ہووے اللہ دا خوف ہووے اللہ دا پیار ہووے نبی دا پیار ہووے او نہ کدی ڈرے نے نہ کدی جھکے نے اونا دا انج دا پیار ہوندا ہے حضرت خالد بن ولید ملک شام جدو گئے نے لڑن واسطے گئے نے پاک عمر نو خط گلیا ہے فرمایا تے فوج ڈھیرے کچھ بندے بھیج دے فوج اگے ڈھیرے ساڈے نے بندے تھوڑے توجہ میری گل تے کچھ بندے بھیج دیو
میرا سونا توجہ میرے حال کہ نبی دے دین نالوں گل ضروری ہے غیر ضروری دین اسی میرا سونا سمجھنے ہاں اے نبی دا او دین ہے جن دے واسطے علی اکبر بھی دینا پاوندا ہے علی اصغر بھی دینا پاوندا ہے سن لب جاندا ہے 100 روپے تے ختم تے چٹا دودھ دا گلاس چ رکھیے اوے دین لب جاندا ہے دین دے قاتل پیر دے ہاتھ وچ ہاتھ دا دئیے سانو دین لب پوندا ہے پیر انج دا نہیں ہوندا پیر انج دا ہوندا ہے جویں دا بابا فرید اور جس پیر دا ڈرائیور بے نمازی اس تو ان کدے لے جانا جس پیر دا ڈرائیور بے نمازی ہے انہیں سن کی ولایت دینی ہے سن پار ہو گیا جاوے گا جیڑا غیرت مند ہوئے تے نبی دا انج دا عاشق ہوئے بندہ گلے وچے علم و دین مڑ بھی آندا ہے لبیک یا رسول اللہ عاشق کدے گئے وہ عشق کدے گئے وہ پیار کدے گئے اے صرف ذاتی رحمت ہے یا مولویاں دی گل تے لگ گیا وہ سونا جنتی بندے اور نبی رحمت بن کے آیا ہے جانوراں واسطے رحمت کافراں واسطے رحمت مسلماناں واسطے رحمت ساری کائنات واسطے رحمت جدو نبی رحمت ہے تے بخشے بخشائے ہاں جدو قوم اے گل سننی ہے تے انہاں کو مسیتی آنا ہے انہاں کو مسیتی ہونا ہے تے قوم نو جنت تاں ہی دینی ہے جے اپنے پلے کچھ نہ ہوئے سجنا امام ابو حنیفہ کو کسے بندے پوچھا گارنٹڈ جنتی کون ہوندے فرمایا یا نبی ہوندا ہے یا جنوں نبی آکھے او ہوندا ہے پکا جنتی تھتا جنتی ٹکسالی جنتی او ہوندا ہے جنہوں نبی آپ آکھے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ تے رب سونے دا حبیب اون دا دین بھی رحمت ہے تے جڑا دین پڑھ دے ساری تقریر بھلا چھڑیا جے آ میرا جملہ یا نکتہ ضائع نہ کریا جے جڑا قرآن یوں میں پڑھ دے جویں آمینہ دلال پڑھیا ہے دین یوں میں پڑھ دے جویں نبی آخر الزمان لے کے آئے ہیں او میں زندگی گزار دے جویں زندگی گزارن دا رب دے حبیب وال دسیا وے مڑیا مینا دلال اینا نواز دے اکی نو سجے سوال لیندے اکی نو کھپے سوال لیندے سبحان اللہ مینوں پتہ کونی تواڈے علاقے ال کیویں دی تقریر چلدی ہے جڑا نبی دے دین چرنگ چرنگی دے مڑ نبی آندا ابو بکر اوے میرے وانگو زندگی گزاریا سینے نال یاد اوے عمر میرے وانگو زندگی گزاریا اورا میرے نال آ جاؤ ایتھے میرے کول آ جاؤ دنیا نو پتہ لگ جاوے او جڑا نبی نال سچا پیار کر دے آمینہ دلال اینے تحفے دیندا اے انج نواز چھڑ دے مڑ کعبہ تھلے ہوندے نبی دا حبشی بلال اُتے ہوندے دین ال میرا سونا تسیں تین کو فرنگی تعلیم دا چاس لب گئی ہے بہو پڑھاں گے تو روزی رب دے گا کدائیں لگ گئے تو روزی رب دے دا کدائیں لگیاں کم نہیں بندا حضرت ہور وانگو دو نکلیاں کم بن دے انگلش نہ پڑھاں گے کھانا کدوئے ہیں سائنس نہ پڑھاں گے کھانا کدوئے عاشق نبی دے تعلیم غیر دیئے عاشق نبی دے وہ تذیب غیر دیئے عاشق نبی دے یرانہ غیر دے عاشق نبی دے رنگ غیر دے عاشق نبی دے طریقہ غیر دے عاشق نبی دے تذیب غیر دیئے سجنا اوتے دوغلا بندہ ہوندے عاشق کوئی ہوندے جڑا عمر وانگو جان بھی وار چھڑ دے نبی تے وطن بھی وار چھڑ دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ہن اسی متھا جاں کوئی شیر دا متھا جے
کوئی بلے دا متھا دے کوئی تیر دا متھا دے گنجیاں دی گل ہوے قوم نو اگ لگ جاندی ہے نبی دیاں فلماں بن گئیاں نے قوم نو پتہ ہی کوئی نہیں لگا کنجراں دی گل ہوے قوم آندی ہے کسی کو کچھ نہ کہو میں کہ سائیاں قرآن ساڑ چھڑیا ہے تو ٹس تو مس نہیں ہویا دلیاں نو بندہ دلہ آکھے قوم غصہ کر دی ہے مولانا صاحب گالا کر دے ہو میں کہ سجنا اونا غازی سوڑی چاڑ چھڑیا ہے تو ٹس تو مس نہیں ہویا بندہ بغیرت نو بغیرت آکھے قوم نو غصہ چڑھ جاندہ ہے جراثیم جو ہو رہے تے پاک عمر ورگا کو حاکم ہوئے پاک عمر آندہ ہے جیڑا اجدہ دا قاتل ویکھو دھون لا کے رکھ دیا جے میرا سونا اچھی بول سبحان اللہ اوہ دین بھی رحمت ہے اگر دین نال کوئی تعلق نہیں سمجھو رحمت نال کوئی تعلق نہیں تے جنہ رحمت نو لے آوے پھر رحمت للعالمین ناری سوال آوے تے جڑے دین تے عمل کر دینے دین نال پیار کر دینے جڑے عاشق ہوندے نے وہ زندگی انج گزار دینے جی میں خواجہ عبید اللہ ملتانی گزار گیا وے سبحان اللہ میری گفتگو دی آخری گل خواجہ عبید اللہ ملتانی رحمت اللہ تعالی علیہ ملتان شریف دے خواجہ خدا بخش رحمت اللہ تعالی علیہ دے رنگ چرنگیتا آیا آپ سرکار کو ایک بیوی دو بچے تے دو ہی منجی بسترے آئے کسے بندے آکھیا سونا تو اڈی تے شادی نہ ہی کرنی چاہی دی ہیں تو اڈے کول نہ پلنگے نہ کیبلے نہ سٹار پلاسے نہ سرخی دے پیسے نہ نو پالس دے پیسے نہ گارڑا اتلا نہ باہرڑا اتلا نہ بازار جانے والی جتی نہ شادی تے جانے والی جتی نہ مہندی جوگے پیسے نہ مووی جوگے پیسے نہ سینما جوگے پیسے نہ آئس کریم کھان والے پیسے نہ برگر کھان جوگا پیسہ ہے سونا کیویں دی زندگی گزارنا پے یہ قوم تے شادی اولے کر دیے بہن نہ کول پلنگ بھی اپنا ہوئے سسٹم بھی سارا ہوئے سٹار پلس بھی وڈی سکرین تے ہن مالک دی مہربانی نال پیو نال چا دیندا ہے ہاں جی ابا آندا ہے پترا پنجویں پاس کی تھی ٹچ موبائل لے دینے تو میٹرک پاس کی تھی تین سکوٹر لے دینے پترا بس جا تینو 40 LCD لے کے دینی ہے لیکن نانا جڑے غیرت مند خاندان نے وہ بچیاں نو آندے نے پتر نماز پڑھیا کر اللہ شکر دیاں پڑیاں دیندا ہے اللہ شکر دیندا ہے تو مڑ ماں کھیڈاں کھیڈ دی رہی کھیڈ اچھی پتر نو بابا فرید بنا چھڑیا ہے بابا فرید بنا چھڑیا ہے فرمایا پترا نماز پڑھیا کر اللہ شکر دیاں پڑیاں دیندا ہے ایک دن ماں کدے پڑوسیاں گئی ہے کسے کم گئی ہے آج پتر غیب بندیاں نال اونا بیلیاں نال کھیڑدا پیا وے بیلیاں آندا ہے او سجنا آ جاؤ نماز پڑھیے رب شکر دیندا ہے بیلی پوچھدے نے یار تین کون آکھیا وے بابا فرید آندا ہے او مینوں میری ماں آندی جے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید مینوں میری ماں آندی جے ماں دستی پئی ہے اے نہیں آکھیا عشاء تو بعد قاری قاسم صاحب نال نہیں جانا انہاں تے بڑی دور محفل تے جانا ہے اوے مولوی جانے مولوی دا کم جانے اچھا کی لینے اے دھرلے اے ریلیاں اے محفلاں اے مولویاں دا کہوے اچھا کی دے جانے پترا ٹویشن نال چلا جا انگلش دی سپلی نہ آ جاوے ماں کیا دعا کر شالا قبر چ دین دی سپلی نہ آ جاوے ماں دی میں نے میری ماں دیئے نماز پڑھ تے اللہ شکر دے سی اور اگے بابا فرید پچھے بیلی تے چنگیاں نال سنگ کریے تے مڑ بیلی بھی چنگے ہی لب پاؤندے نے
تائیں تے سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماؤندے نے نال کسنگی اوے سنگ نہ کریے نہ کل نو لاجے لوائیے کامان دے بچے اوے کدی ہلچ نہیں ہوندے پاویں توڑ مکے لے جائیے تمہیں کدی تربوز نہیں ہوندے پاویں توڑ مکے لے جائیے کوڑے او مٹھے ہو دے باہو پاویں سو کوڑے پائیے بابا فرید اگے بابا فرید کھڑوتے پیچھے سنگی کھڑوتے نماز پڑھی گئی آج مسلح چایا تھلو پوڑے نکلے بابا فرید ناک تو ماں کوڑا ہے اماں میں کلا پڑھدا تو میں نکیاں نکیاں پڑیاں آج میرے بیلی آئے نے تو انہاں رج بابا فرید دی ماں نے فرمایا سونے اگے میں رکھ دی ساں آج خود رب ذوالجلال رکھ گیا وے تے مڑ ماں انج رنگی آئے بابا فرید نو انج بنا جائے میرے علی تاجدار گولڑا ہو بابا فرید در تے کھڑو کے آندے پاک بدل دیا اوے رنگ سادا رنگ سادا رنگ سادا چنری رنگ مسکین دی پاک بدل دیا رنگ سادا رنگ سادا رنگ سادا چنری رنگ مسکین خواجہ عبید اللہ ملتانی آپ نے فرمایا سونا جے تے پتر ہوئے نا شیطان دی شفت چلن آڑے موڑے نواستے میں پلاٹ کیوں خریداں جے رب رحمان دے بندے ہوئے تو رب ذوالجلال انہانو رزق خود دے وے گا ان دا دین بھی رحمت ہے تو دین اللہ دا قرآن ہے نبی دا فرمان ہے اللہ سنے کامیابی کامرانی آخرت دنیا اور عالم قبر ان دی کامیابی رکھیے تو میرا سونا نبی دے دین اچ رکھیے سگو اتا اتا ناریاں اچ کچھ بھی نہیں رکھیا فرضی کردار نال کچھ بھی نہیں رکھیا کچھ بن کے وکھائیے آج ایک فکر تے عید لے کے جائیے سونا بچے ساڑھے پڑھن گے تے اللہ دا قرآن پڑھن گے تے نبی دا فرمان پڑھن گے مڑ جدو اس رنگے چرنگی چن گے مڑ راول پنڈی نہیں جتوئی چومی غازی ممتاز ورگے مرد جوان پیدا ہوں میرا رب سونا ساڑھی شادری نو اپنی بارگاہ ہے قدسیہ دے اندر شرف قبولیت عطا فرمائے وما علیہ الا البلاغ بسم اللہ الرحمن الرحیم